اللہ نے فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ۔ اللہ پاک فرماندے اے میرے پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، تیرے رب پاک نے ازل تو فیصلہ فرمایا ہوا ہے کہ ہون دی گل نہیں، جو ہون اللہ نے حکم دیتا ہوئے تے پہلے کوئی نہ ہوئے، نہیں بلکہ ازل تو یہ فیصلہ ہے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ، کہ سر و پکار سوا اس اللہ پاک دے غور کہیں دی نہیں کرنی، اللہ تعبدو الا ایاہ، یہ پہلا حکم سوا اس دے کہیں اور دی عبادت، کہیں اور دی سر و پکار۔ عبادت دا جڑا اصل مطلب تے مفہوم ہوندا ہے وہ اے ہے کہ کہیں دے نام دی منت تے منوتی دیونی، اللہ دے علاوہ کہیں دے نام دی کوئی نظر تے نیاز کہیں دی نہیں دیونی، اللہ دے علاوہ اور کہیں دے نام دی کوئی منت تے منوتی نہیں دیونی، اللہ دے علاوہ کہیں اور دی سر و پکار غائبانہ کوئی نہیں کرنی۔ اے مطلب عبادت دا، اے نہیں کہ جو لوگاں مفہوم پکایا ہوا ہے کہ جناب عبادت دا مطلب بھئی نماز تا اساں اللہ دی پڑھتے ہیں، سمجھ آیا کہ نہیں؟ ہاں اللہ تعبدوا الا ایاہ، عبادتاں تے سر و پکار دے لائق ہے تک اللہ کون ہے، او دے سوا اور دعا کوئی نہیں ہے۔ یہ پہلا حکم۔ نمبر 2، یہ اگر اللہ دے عذاب تو بچنا چاہندے ہو تو اللہ نے فرمایا ول احسان کرو، کیندے نال احسان کرنا ہے۔ احسان کرن واسطے اگو اللہ پاک نے 4 بندیاں دا تذکرہ کیتا ہے، 4 جماعتاں دا تذکرہ کیتا ہے۔ اگر اللہ دے عذاب تو بچنا چاہندے ہو تو ول انہاں 4 قسم دے لوگاں نال احسان کیتی رہو تے تساں اللہ پاک دے عذاب کو دنیا دے اتے محفوظ راسو تے دن قیامت دے بھی اللہ دے عذاب تو بچ کے تساں ول بہشت بری ہندیاں نعمتاں بنے سو۔ کوئی سمجھ ہے کہ نہیں؟ ہن او 4 کیڑیاں جماعتاں اللہ پاک فرماندے پیو ماں دے نال احسان کرو، کیا کرو؟ بولو شاباش، پیو ماں دے نال والدین دے نال احسان کرو۔ نمبر 2، قریبی رشتہ داراں دے نال احسان کرو۔ نمبر 3، مسکیناں تے غریباں دے نال بھی احسان کرو۔ نمبر 4، مسافر تے پردیسی بندہ جیڑا ہے اس دے نال بھی احسان کرو۔ ایک کم تساں چا کرو تو اللہ دے عذاب تو تساں محفوظ رہ سکدے ہو۔ تے 3 نمبر دے اتے اللہ نے فرمایا ہے ظلم نہ کرو۔ کیا؟ ظلم نہ کرو۔ والظلم دیاں بھی اگو اللہ نے بے ترتیب 6 قسمہ ظلم دیاں اللہ نے بیان کی دیاں کہ 6 قسم دے جڑے ظلم ہیں انہاں تو تساں محفوظ رہ ونجو تو دنیا دے اتے بھی کامیاب تے آخرت دے اندر بھی تساں کامیاب ہو۔ اور توجہ کرائے کہ 4 جڑیاں جماعتاں دا تذکرہ اللہ نے کیتا ہے، سب تو پہلے نمبر دے اتے اللہ نے فرمایا ہے وَبِالْوَالِدَيْنِ احسانا،
پیو ماں دے نال احسان کرو، اے احسنو احسانا، حسن سلوک دے نال انہاں دے نال پیش آؤ۔ والدین دا ادب تے احترام دا جیڑا معاملہ ہے اس دے اوتے تفصیلی گفتگو ایک مستقل چونکہ الگ مضمون ہے، اس دے اوتے گفتگو جیڑی ہے پہلے کئی دفعہ تساں سن چکے ہو، مگر یہ مسئلہ اس ترتیب نال سمجھنا ہے۔ دوسرے نمبر دے اوتے جیڑا اللہ نے حکم دیتا ہے کہ قریبی رشتہ داراں دے نال بھی کیا کرو، بولو احسان کرو، تے اللہ دے عذاب تو بچ سکدے ہو۔ جے قریبی رشتہ داراں دے نال تساں احسان نہیں کیتا تے پھر اللہ دے عذاب کولوں تانوں بچا سکدا کوئی نہیں۔ والعذاب دیاں بھی مختلف قسماں ہوندیاں، اے ضروری نہیں کہ ایہو عذاب تساں سمجھیا ہویا ہوئے کہ ایہو جے کوئی عذاب دیاں پھیٹاں لگن کہ اللہ پاک جانوں ہی ختم کر کے مار کے تانوں تباہ و برباد کر دے، صرف اے مطلب نہیں ہوندا عذاب دا۔ اللہ پاک فرماندے جے اللہ دے عذاب تو بچنا چاہندے ہو، ان امور ثلاثہ دے اوتے پابند ہو وجنا تہاڈا کم ہے، تے والا اپنے عذاب نو ٹال کے پیچھے ہٹا دیونا میں اللہ دا کم ہے۔ کوئی گل سمجھ آئی کہ نہیں؟ ہن پہلی گل تو سمجھ آ گئی کہ شرک نہیں کرنا، شرک ہو گیا ہے تے وال باقی بھاویں سارے کماں دا پابند ہویا کھڑا ہے۔ شرک اگر ہو گیا ہے احسان بھی کریندا پائے، توجہ کریں، تے نال دے نال جناب او باقی ظلم تو بھی بچدا پائے، مگر شرک کریندا کھلوتا ہے تے اے بھی اللہ دے عذاب تے اللہ دی لعنت دا مستحق ہے۔ یہ بنیاد ہے، ایٹی تھوں پہ رکھیں دیئے کہ شرک دے نیڑے نہیں وجنا۔ نمبر 2 ہے کہ احسان کرنا ہے، والچار جماعتاں دا تذکرہ جڑا اللہ نے کیتا ہے کہ پیو ماں نال احسان کرو، قریبی رشتہ داراں نال احسان کرو، غریباں تے مسکیناں دے نال احسان کرو، مسافر تے پردیسی بندیاں نال احسان کرو۔ یہ چار جڑیاں جماعتاں ہیں نا، انہاں چار وچوں سب تو اول نمبر دے اوتے اللہ نے مقدم کیتا ہے تے پیو ماں نو کیتا ہے، ول دوجے نمبر دے اوتے اللہ دے قرآن نے آکھیا ہے وآتی ذل قربا حقہ والمسکین۔ اللہ پاک فرماندے اپنے قریبی رشتہ دار جڑے تواڈے ہن انہاں دا بھی حق دیو، انہاں دے نال بھی تساں احسان کرو۔ آتے ذل قربا حقہ، اے بھی اللہ نے تواڈے ذمے لایا ہے، جو قریبی رشتہ داراں دے نال جے تساں حسن سلوک نہیں کیتا، انہاں دے نال احسان کائی نہیں کیتا، تا پھر تساں اللہ دے عذاب دے مستحق ہو۔ توجہ ہے مارکا، پوری توجہ کرائے کہ مسئلہ اتو نہ ٹپ وجے، غور نال اللہ دا قرآن سمجھو۔ اس آیت مبارکہ دے تحت مطلب ہے اس احسان دا بالکل قربت جتھے ہے، قرآن نے آکھیا ہے ذل قربا، قریبی جڑے تیرے رشتہ دار ہیں انہاں دے وچوں، بلکہ امام صاحب دا مسلک جڑا ہے، امام اعظم امام ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ دا مسلک ہے کہ قریبی رشتہ داراں دے وچوں اگر کوئی ایہو جن او نابالغ بچے ہیں یا والو کوئی عورتاں ہیں تواڈے قریبی رشتہ داراں وچوں تے او ہیں مجبور، بچے جڑے نابالغ چھوٹے بچے جڑے او آپ کوئی انہاں دا مال تے ملک تے دولت انہاں دی اپنا انہاں دا کوئی مال دولت کوئی نہیں، انہیں عورتاں ہو گیاں تے اے چونکہ دوہیں جڑے نے بچے یا عورتاں جڑیاں اے کوئی بہر کھٹ کما تا سکدے یا کما سکدن، یہ توجہ تے اج تا مرد نہیں کمائی کرندا، عورتاں کمائی کرن، مگر شریعت دا دستور تے اصول اے ہے کہ عورت نہیں
عورت نو گھر دے اندر بہن دا اللہ نے حکم دیتا ہے، باہر دا ایک کاروبار کرنا، باہر دا روزی کماونا، اے تلاش معاش نو کرنا، اے مرد دے ذمے لایا ہے، عورت گھر دی زینت ہے، اے باہر دا کم نہیں عورت دے ذمے۔ اللہ پاک نے قرآن مقدس کے اندر فرمایا ہے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ۔ عورتاں دے ذمے تا اللہ نے لایا ہے کہ عورت جڑی ہے گھر دے اندر بہے کہ گھر دی زینت بنے، اپنے گھر والے تے خامن دی زینت بنے، اے دا مسکن تے دا ٹھکانہ جڑا ہے گھر رے۔ قَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ۔ اے بہر زینت کر کے جاہلیت دے زمانے دے اندر جویں لوگاں دے اندر ترویج آئی پئی، انہیں کر کے عورت بہر نہ نکلے سے وہ زینت اپنی بنا کے اقمنا الصلاۃ، نماز نو قائم رکھی رہے، اللہ دا ذکر کیتی رہے۔ عورت دے ذمے اے کم لایا ہے اللہ نے، اے عورت باہر نہیں نکل سکتی۔ اس وجہ واسطے عورت دے بارے چ حکم دیتا گئے کہ تیرے قریبی رشتہ داراں وچوں کوئی ہو جیاں عورتاں ہیں، کوئی ہو جے بچے ہیں جڑے مجبور تے مسکین ہیں، تے امام صاحب نے اس آیت دے تحت فرمایا ہے اللہ نے گویا کہ حکم دیتا ہے کہ تواڈے ذمے ہے جو تساں انہاں دے اوتے مال اپنا خرچ کرو۔ اے تاں احسان بن سی، کوئی سمجھ آئی کہ نہیں؟ کیا کرو؟ مال خرچ کرو۔ تے امام صاحب دا جڑا قول ہے او دا مطلب ہے جے قریبی رشتہ دار باقی جڑے جنہاں نو اللہ نے کچھ دیتا ہوا ہے وہ ایک کے یا دو ہیں یا چار ہیں یا آٹھ ہیں، انہاں ساریاں دے اتے جتنا ہیں انہاں دے اتے فرض ہے، انہاں دا خرچہ تے نان تے نفقہ انہاں دے ذمے فرض ہے۔ کیا ہے؟ فرض ہے دیونا انہاں نو، اے انہاں دی دیکھ بھال کرن، اے حکم انہاں نو دیتا گیا ہے۔ اس واسطے تا اللہ نے فرمایا آتی ذل قربا حقہ، یا وتے ہے قریبی رشتہ داراں وچوں کوئی اپاہجن، کوئی لوڑے یا لنگڑین، تے اے معذوری بڑھاون والا کون؟ بولو اللہ پاک کے کوئی معذور ہیں، محنتاں تے مزدوریاں جے نہیں کر سکدے تے انہاں دا ایڈی کوئی جائیداد تے رقبے بھی انہاں دے کائی نہیں، تا اس صورت دے اندر بھی اللہ پاک نے گویا کہ حکم دیتا ہے انہاں دے اتے خرچ کرنا بھی تواڈے اتے کیا ہے؟ فرض ہے۔ آتی ذل قربا حقہ، یا یہ ہے کہ وہ ہنوی قریبی رشتہ دار تے گلاں دو مشترک ہو گئے، ایک ہنوی قریبی رشتہ دار مگر او لولے تے لنگڑے تے اپاہج تک کوئی نہیں، معذوری تو انہاں دے اندر کوئی نہیں، مگر وہ اتنی غریب تے مسکین ہیں، محنتاں تے مزدوریاں کرن دے باوجود پھر بھی انہاں دے بیوی بچیاں دا نان نفقہ تے خرچہ جیڑا ہے وہ وت بھی اس مہنگائی دی بٹھی دے اندر اگر پس دے پئے جو محنتاں تے مزدوریاں دے ذریعے تے طریقے دے نال انہاں دی گھر دی ضروریات بھی جے پوری نہیں پئی ہو سکدیاں، تا پھر جڑے باقی مالدار رشتہ دار قریبی ہیں پئے جنہاں نو اللہ پاک نے مال بھی دیتا ہے، زمین بھی دیتی ہے، کچھ نہ کچھ اللہ نے دیتا ہوا ہے، اس صورت دے اندر بھی انہاں دے ذمے فرض لایا گئے کہ جڑے تواڈے قریبی رشتہ دار ہیں اڈو قریبی رشتہ دار بھی ہیں تے اڈو مجبور تے مسکین بھی ہیں، ہن انہاں دے اتے اپنا مال خرچ کرو تے اے احسان انہاں دے اتے کرو۔ جے او انہیں اس مجبوری دے عالم دے اندر مجبور ہو کے رہ گئے تے تساں دے ڈٹھائی کائی نہیں، تساں دے مال خرچ جے نہیں کیتا تو پھر اللہ دے عذاب دی انتظار کرو۔ کوئی مسئلہ سمجھ آئے؟ نال دے نال تھوڑا جہاں اپنے اندر جھانک کے اساں فیصلہ کریں دے جلوں کہ اساں کیڑے حال ہے جو دے ہیں، اساں کیڑے پانی ہے جیسے قریبی رشتہ دار تا رشتہ دار رہ گئے،
سب تو قربت جڑی ہوندی ہے وہ کیڑی قربت؟ سکے بھرائن بھائی ان سکے ایک بھرا جڑا ہے وہ بچیاں واسطے شام دا ٹکوری کھائی نہیں تے دعا بھرا جڑا ہے وہ مال تے دولت دے نال کھیڈدا پیا ہے یہ تے رب دی تقسیم ہے مگر وہ ایک ٹکا بھی اودے خرچ کرنا گوارا ول اللہ دے عذاب دا مستحق بنیا کہ کوئی نہ ہاں یہ تو قرآن دا شریعت دا مسئلہ ہے میری اپنی گل تا کوئی نہیں اس واسطے میرے بھائیو اللہ پاک نے اصول بیان کیتا ہے کہ اگر اللہ دے عذاب تو بچنا چاہندے ہو تے ترائے کم تو کو کرنے پوسن شرک بھی نہیں کرنا تے ظلم بھی نہیں کرنا بلکہ احسان کرنا ہے والاحسان دے اندر 4 جماعتاں آ گئیاں اگلے نمبر دے اوتے ویکھ لو اللہ نے فرمایا ہے والمسکین یہ قریبی رشتہ داراں تو ہٹ کے ویکھو دنیا دے اندر تا مزید ہور بھی جڑے نا مسکین تے غریب تے یو جے درویش موجود ہوندے ان پائے اللہ پاک فرماندے انہاں غریباں تے مسکیناں دے نال بھی کیا کرو او بھی تواڈے ذمہ ہے انہاں دے نال بھی تساں احسان کرو اللہ نے حکم دیتا ہے تا اللہ نے فرمایا والمسکین قریبی رشتہ دار بھی کوئی نہیں بھاویں اجنبی ہے بھاویں کوئی یا دور علیہ رشتہ دار قریب دا کوئی نہیں رشتہ داری دا کوئی نہیں مگر او ہے مسکین او ہے مجبور جے او تواڈے کول آ گیا ہے تے اس جے کوئی امداد چا منگی ہے تواڈے کول والمسکین تا اس مسکین دے اتے بھی مال خرچ کرو اس دے نال بھی احسان کرو یہ اللہ دے عذاب تو بچنا ہے او دے نال بھی کیا کرو احسان کرو تا اللہ نے فرمایا وآتی ذی القربى حقہ والمسکین اساں ہن یہ کرندے سے اس چیز دے ساڈا عمل ہے تے جیڑا قرآن دے اوتے عمل نہ کرے وہ کون بن سی عملی طور تے قرآن دا انکار کرے یا نظریاتی طور تے کوئی قرآن دا انکار کرے تو پھر یہ جرم جڑا ہے کوئی چھوٹا نہیں بہت بڑا جرم اور نتیجہ ہی ہوئے کہ اگر احسان ان 4 جماعتاں دے نال نہیں کوئی کردا تو پھر وہ اللہ دے عذاب دا منتظر رہے عذاب کہیں بھی صورت دے اندر آ سکتا ہے عذاب دیا مختلف صورتاں تو اس واسطے مومن بندے دی شان ہے جیویں جیویں قرآن پاک حکم دیندا ونجے مومن بندہ سرے تسلیم خام کر کے انہیں پیچھے سر سٹ کے اس تے عمل کرنا شروع کر دے تے پھر ویکھے جو اللہ پاک اس بندے دے اوتے اپنی رحمت دا نزول فرویندا کیویں اسا یہ تو آدھے ہیں کہ اللہ دی کتاب قرآن پاک سچی کتاب ہے یہ کلام اللہ ہے یہ کتاب اللہ ہے تو یہ دوتے عمل کون قرار کرے سن کافرہ نے عمل کرنا ہے جڑا اس کا مکلف ہی نہیں پہلے وہ ایمان قبول کرے سی تے تا ہے نا وہ بات پھر قرآن دے اوتے عمل کرے وہ قرآن دے اوتے عمل کرن دے بغیر نہ اس دا چارہ ہے تے نہ جڑا دعویٰ کیتی کھڑا ہے قرآن دی حقانیت دا نہ اس دا چارہ ہے عمل کیتے بغیر اللہ سا کو سمجھ دے وے سارے کول تا کوئی غریب مسکین آ گیا جو اس کوئی امداد منگی اس کوئی سوال کیتا تو اساں دھکے دے کے انہوں بھجا دیندے جیب وچ پیسے چاہی کھلا ہوندا ہے تے جے کہ مسکین چا سوال کیتا امداد منگی تو آدھے میرے کول کوئی شے کوئی انہیں ہے کہ کوئی نہیں بولو تو صحیح جے ایویں کریندے آؤ تو ہن اللہ دے نال معاملہ ہے مگر ہن گل دا کوئی جواب تا دیو گھر دے اندر سب کچھ موجود جے کوئی مسکین مجبور آیا ہے یا کوئی مدرسے دا محتمم یا کوئی درویش یا کوئی طالب علم مجبور جے اس کوئی اپیل کیتی ہے کوئی اس امداد منگی ہے آدن جی سارے حالات ٹھیک ہیں
جناب فلانا مسئلہ ہے تے اسا تے فلانا قرضہ دیونا ہے تے فلان کرنا ہے تے انج کرنا ہے تے اونج کرنا ہے ہاں مگر کیا ہے بھئی گھر دے اندر جڑا کچھ رکھیا ہویا ہے صندوق دے اندر جڑا کچھ بند کیتی کھلوتا ہے یا بینکاں دے اندر جڑا پیسہ سٹی کھلوتا ہے بھئی اس نو ہاتھ نہ لگے باری باہر کتھوں کوئی ہاتھ لگدا رہے او ٹھیک تے بھاویں غلط سچ نال تے بھاویں کوڑ نال انصاف نال تے بھاویں بے انصافی نال حق نال تے بھاویں نہ حق نال حلال دے طریقے نال تے بھاویں حرام دے طریقے نال چلو اسے دے ذریعے نال کوئی 2-4 ٹکے دے کے تے مدرسے والیاں نو بھی خوش کرنا ہے غریباں مسکیناں نو بھی تاں جڑا نا خوش کرنا ہے تے جے انہے جڑا گھر دے اندر رکھیا ہویا ہے اس نو ہاتھ لاون دا دل انجے ہے کہ کوئی نہ وتے کی ہو جیاں مسلمان ہویا تے الٹا جے کوئی مسکین یا کوئی درویش کوئی آ گیا ہے تا گلاں ہو جیاں سناونیاں جو اللہ دی پناہ ہوئے یہ جیاں دیویں تو فائدہ کوئی نہیں جے نہ دیویں تو الٹا لعنت دا مستحق بھی بنتا ہے اللہ پاک سمجھ دے آمین آکھو اللہ پاک فرماندے نو المسکین قریبی رشتہ داراں دے اتے بھی احسان کرو تے اپنا مال خرچ کرو یہ تواڈے ذمے لایا ہے مسکیناں دے اتے بھی مال خرچ کرو یہ تواڈے ذمے اللہ پاک نے لا دیتا ہے چوتھے نمبر دے اتے اللہ نے فرمایا ہے وابن السبیل تے جے کوئی مسافر بندہ ہے پردیسی بندہ ہے دور دا مسافر ہے سفر دی حالت دے اندر کئی ایسے حالات و واقعات بن ویندے ہوندے پیچھا گھر دے اندر تو دے کول مال تے دولت تے سب کچھ موجود ہے بیا مگر سفر دی وجہ کولو کئی اوہ مالدار بندے بھی سفر دے اندر مجبور ہوئے کھلوتے ہوندے ہیں تے کئی مسافر ہی ہو جے ہوندے ہیں کہ بالکل وہ پیچھا بھی انہیں مجبور تے مسکین ہوندے ہیں تے سفر دے اندر مزید زیادہ انہاں دے واسطے دقت تے پریشانی تے اس دی وجہ کولو معاملات بگڑے ہوئے ہوندے ہیں اللہ پاک فرماندے یہی ہو جیاں کوئی پردیسی تے مسافر بندہ جیڑا ہے وہ آ گیا ہے وابن السبیل یہ جے پردیسی دی بھی معاونت کرو اس دے اتے بھی اپنا مال جیڑا ہے خرچ کرو اس نو بھی دیو اس پردیسی تے مسافر دا بھی تواڈے اتے حق ہے جو او دے اتے بھی اپنا مال کیا کرو خرچ کرو تا اللہ دے عذاب تو بچ سکدے ہو تے جے نہیں کیتا تا ول اللہ دے عذاب تو تھکو بچاون والا کوئی نہیں ہے ول اللہ پاک فرماندے اے مال جیڑا خرچ کرنا ہے خیال کرائے ادے تے تساں خرچ کریندے کوئی نہیں وے اپنا مال نہ غریباں دے اوتے خرچ کریندے ہو نہ مسکیناں دے اوتے خرچ کریندے ہو نہ مجبور قریبی رشتہ داراں دے اوتے اپنا مال خرچ کریندے ہو نہ مسافراں تے پردیسیاں دے اوتے خرچ کریندے آؤ بھئی مدرسے دے اندر جڑے مسافر طلباء پردیسی موجود ہیں جنہوں نے گھر بار اپنا چھوڑ دیتا ہے جنہوں نے رشتہ داریاں نو قربان کر دیتا ہے جنہوں نے اپنے بھیڑی تے بھراواں نو قربان کر دیتا ہے انہاں دی محبت نو وہ سب کچھ قربان کیتا ہے تا صرف اس واسطے کیتا ہے کہ اللہ دے کلام کتاب اللہ قرآن مقدس نو دل دے اندر جگہ دیتی ونجے تاکہ اللہ دا قرآن پڑھیا ونجے تے قرآن سکھیا ونجے قرآن پاک دا علم حاصل کیتا ونجے تے اپنے قلوب نو منور کیتا جائے کیونکہ قلوب اگر منور ہو سکدے تا قرآن دے ذریعے نال بندے دا ایمان منور ہو سکدا ہے تا قرآن دے ذریعے نال بندے نو امان مل سکدا ہے تا قرآن دے ذریعے نال شریعت دی منور ہون دا پتہ لگنا ہے تا قرآن دے ذریعے نال محمد رسول اللہ دی سنت دا پتہ لگنا ہے تا قرآن دے ذریعے نال چونکہ 14 طبقاتی کائنات دے ذرے ذرے دے اندر جیڑا نور تے جیڑی روشنی تے جیڑی تنویر اللہ نے قرآن مقدس دے اندر بھر دیتی ہے ایو جی تنویر اور نہ کہ دنیا دی کتاب دے اندر ہے نہ کہ دنیا دے نصاب دے اندر ہے نہ دنیا دے کہ حساب دے اندر ہے 14 طبقاتی کائنات دیاں ساریاں کتاباں کٹھیاں کر لو ساری دنیا دے کلام کٹھے کر لو بڑے بڑے ادبا تے فصحاء تے بلغاء جڑے ہیں پے انہاں ساریاں دیاں سارے ادب تے سارے گرامر جانن والے جڑے ہیں پے ساریاں دے کلاماں نو کٹھا کر لو 14 طبقاتی کائنات مل کے کٹھی ہو جاوے مگر جیڑا نور تے جیڑی روشنی اللہ نے قرآن مقدس علیہ کلام دے اندر بھر دیتی ہے اور کوئی دا مقابلہ نہیں کر سکتا
تے جنہ پردیسیاں نے سب کچھ قربان کیتا ہے اسے واسطے کیتا ہے جو اللہ دا کلام دل وچ پاؤں، قرآن پاک دا علم سکھوں، قرآن دے حافظ بنوں، قرآن دے قاری بنوں، قرآن دے عالم بنوں۔ تے او پردیسی مجبور جڑے ہیں او انہیں مجبور ہوندے ہیں پے تیرے بچے تا جناب بڑیاں رونقاں نال بڑی دھوم دھام نال تیرے بچے تا جناب انہاں نوں تا دین والے پاسے آون دی زحمت نہ انہاں نوں ہوئی ہے تے نہ تے کو خیال ہویا ہے تو اے اولاد دا روحانی قتل بھی کر رہی ہے، چونکہ روحانی قتل اگاں اے دی تفصیل بھی آ جاونی ہے قرآن مقدس دے اندر کہ دنیا دی تعلیم تا دیندا ہے اپنا جناب دنیا دے ہر پیشے دی تعلیم تا دیندا ہے کہ دنیا دے اندر رہنا کیویں ہے، کماونا کیویں ہے، کاروبار دنیا دا کرنا کیویں ہے، دنیا دیاں تعلیماں تا دیندا پیا ہے، دنیا دیاں ڈگریاں تا دیندا پیا ہے، مگر دین والی ڈگری جیڑی ہے او ڈگری ہے قرآن پاک والی کہ جس دے ذریعے نال تیری دنیا بھی آباد ہونی ہے تے تیری آخرت بھی شاد و آباد ہونی ہے۔ اس پاسے اولاد نو آون نہیں دیندا، اس وجہ واسطے اولاد دا روحانی قتل پیا کردا ہے۔ اے قتل جتنا جرم ہے جویں اولاد نو قتل کرنا جرم ہے، انہیں دین دی تعلیم تو محروم رکھنا بھی اتنا بڑا جرم ہے۔ ایک اے جرم کردا ہے، دعا اے جرم کردا ہے کہ جڑے اے علم سکھدے پین اودے توجہ کئی نہیں کردا۔ اللہ پاک فرماندے ہیں وابن السبیل انہاں دے اوتے اپنا مال خرچ کرنا تیرے ذمے لایا گئے، یہ احسان انہاں دے اوتے کر دے اللہ دے عذاب تو بچوان، جے نہ کی تو تے کو اللہ دے عذاب تو پھر بچا کوئی نہیں سکدا۔ تو دنیا دے اندر اللہ پاک فرماندے ہیں دنیا دے اندر جے بیٹے دی شادی کرنی ہوئے اتھے نٹ تے پھنڈ تے کنجریاں نچا کے اتھے لکھاں دے لکھ خرچ پیا کردا ہے، نریاں فضول خرچیاں پیا کردا ہے۔ بیٹی دی شادی کرنی ہے جناب اس وجہ واسطے 2 لاکھ دا جہیز کٹھا کیتا ہے، اس واسطے ہن پیچھا پلے کئی شے نہیں رہ گئی، زمیناں تے جائیداداں تے رقبے تے پلاٹ ویچ ویچ کے جہیز دی لعنت دے اندر لگا کھلوتا ہے۔ جناب بیٹی دی شادی کرنی ہے کدیں میری بیٹی جناب ونجے ہو جے معاشرے دے اندر تے لوگ جناب کو میری نک نہ کٹیج ونجے جو لوگ آکھن چوکھا جہیز چاہ کے آئیے، وہ کیڑی شریعت تے کو حکم دیتا ہے، اے کیڑی شریعت تینوں تعلیم دیتی ہے؟ فضول خرچیاں دے اندر تے سب کچھ کردا پیا ہے۔ بیٹے دی شادی آ ونجے کوئی جناب نٹ تے پھنڈ لگے کھلوتے ہوئے اتھے ملک صاحب نو ڈٹھا کرو، اتھے چودھری صاحب تے خان صاحب نو ڈٹھا کرو، اتھے جناب لکھاں دے لکھ نوٹ پیا نچھاور کردا ہے کجریاں دے اتھے تے جتھے دین دے کم دے اندر خرچ کرن دا نمبر آندا ہے اس ویلے دی جیب تے تالے لگ گئے تے دل دے اتھے بھی ہو جے تالے لگ گئے، ادھے روپیہ بھی خرچ کرن واسطے تیار نہیں ہوندا۔ اس وجہ واسطے اگو اللہ نے فرمایا ہے او خبردار خیال کرائے ولا تبذر تبذیرا، ادھے تمال خرچ کرو مگر فضول خرچی، توجہ ہے لا تبذر تبذیرا، اللہ فرماتے ہیں فضول خرچیاں نہیں کرنیاں، خیال کرائے او غلط کماں دے اندر بے جا پیسہ خرچ نہیں کرنا، اے تو بچ کے روائے ولا تبذر تبذیرا، توجہ ہے۔ تے اللہ نے فرمایا ہے علت بیان کی تھی کہ کیوں نہیں کرنی فضول خرچی، اللہ پاک فرماتے ہیں کیونکہ ان المبذرین جڑے پکی گل بے جا مال خرچ کرن والے جڑے ان المبذرین او کون جڑے بے جا مال اڑاون والے نا، اللہ دا قرآن دا کانو اخوان الشیاطین وکان الشیطان لربہ کفورا، اے مال دیتا ہویا کہندا ہے، اونچا بولو شاباش، اے مال دیون والا کون ہے؟
کہیں پیر دے پھوکے نال تا مال نہیں ملیا، کہیں دے تعویذ لکھن نال تا مال کوئی نہیں ملیا، کہیں دے جادو تے جنتر تے منتر تے ٹونے کرن دے نال تا تے کو مال کائی نہیں مل گیا۔ 14 طبقتی کائنات دے ذرے ذرے دے اندر اے مال تو کو دیون والا تے خزانے کھولن والا کلا کون ہے؟ تیرے مال تے دولت تے تیریاں فصلاں تے تیرے جانوراں تے کھراں دے اندر برکتاں پاون والا تو کلا آپ ہے۔ اس وجہ واسطے اللہ دے دیتے ہوئے مال دی بے قدری نہ کیتی کر، بے جا مال نہ اڑایا کر، دین دے کماں دے اندر بھی خرچ کر، اتھے بھی میانہ روی دا اللہ نے حکم دیتا ہے۔ اللہ نے تینوں اج نہیں آکھیا تو پورا جھگا خالی کر کے سارا تو اللہ دے رستے دے اندر لٹا دے، کیونکہ تو ہی ہو جے ایمان دا مالک ہی نہیں ہے۔ اتھے بھی بلکہ مسئلہ آیا ہے کہ دے دل دے اندر کوئی اتنا تقوی دا پہاڑ موجود ہے، اللہ توفیق چا دے تا دیر تک آئی نہیں کہ وہ سارا گھر دا مال چاہ کے اللہ دے رستے دے اندر لٹا دے تا پیچھا دے دل دے اندر کوئی تل برابر فرق آئی نہیں آندا، کیوں جو دیاں ساریاں امیداں لگیاں کھلوتیاں تکلے اللہ دی رحمت دے اتے لگیاں کھلوتیاں، یہ اے اللہ نے دیتا ہے تا پھر بھی دیون والا کون؟ اس صورت دے اندر تا سارا مال خرچ کرے تا کئی حرج نہیں، مگر انہیں اللہ نے فرمایا ہے وَلَا تُبَذِّرْ تَبْذِيرًا، دین دے کم دے اندر بھی جتھے روپے دی ضرورت ہے تو اتھے اے نہیں کہ تو 100 خرچ کر، چلو جتنا ضرورت ہے کم از کم اتنا تا کر، تے بے جا خرچ نہ کیتا کر، اے فضول خرچیاں کر کے بے جا جڑا خرچ کرن والا ہے اللہ فرما دے کی ہو جیاں بندہ ہے۔ اللہ دے قرآن نے کہا کانو اخوان الشیاطین، اے شیطان دے بھرایا تے شیطان کون ہے؟ وکان الشیطان لربہ کفورا، شیطان تا نرا اپنے رب دا نا فرمان ہے، وہ نرا بے قدر ہے، اس واسطے جے تو شیطان دا بھرا بن سے تا تو بھی بے حیا سمانے دا تے بے قدرہ بن وجنا ہے۔ اللہ پاک فرمان دے ہاں مگر اگلی گل سن لے، کوئی ہو جیاں موقع بن گیا ہے کہ تیرے کول کوئی قریبی رشتہ دار تیرا آ گیا ہے، اس تیرے کولوں کوئی مالی امداد منگی ہے، اس معاونت طلب کیتی ہے تیرے قریبی رشتہ دار نے، تیرے اپنے نے، یا کوئی مسکین آ گیا ہے اس تیرے کولوں مدد چا منگی ہے، یا کوئی مسافر آ گیا ہے اس تیرے کولوں سوال کیتا ہے، کوئی پردیسی آ گیا ہے، کوئی درویش آ گیا ہے، کوئی مدرسے دا محتمم آ گیا ہے، کوئی مسافر طالب علم مجبور تیرے کو لا گیا ہے، اس آ کے جدہ تیرے نال گل کیتی ہے تے امداد منگی ہے، اگو تیری کیفیت ہی ہو جائیے کہ نہ تیری جیب کئی شاید نہ تیرے گھر دے اندر کئی شے موجود، تا پھر کیا کرنا ہے؟ پھر کیا انہوں تھکے دے ونے، کیا انہوں ہیو آکھنا ہے جو تسا مولوی اسے کم دے اتے ودے آؤ، تسا فصل رہا ویندے راندے آؤ، تسا کھاتا دے دے آؤ، تسا سپریاں کر دے آؤ، تسا دوائیاں کر دے آؤ، تو اڈا کم ہی ہوا ہے، تسا کیا کریں دے ہو؟ بس مسجد دے اندر بائے کے اللہ اللہ کرنا تے ٹکر کھاونا تو اڈا تا دعا کم کوئی نہیں ہے، تے جے یہ کم تو چا کرتا تے کو کیا ڈامن کھتی کھلوتا ہے کوئی جو دوے کم تو کیوں نہیں میں کریں دا؟ اللہ دے قرآن نے آکھیا ہے نہیں نہیں یہ جی بد زبانی نہ پیا کرے، یہ جی گندی گفتگو نہ پیا کرے، یہ تیرے کول کئی شے کوئی نہیں، وَإِمَّا تُعْرِضَنَّ عَنْهُمُ ابْتِغَاءَ رَحْمَةٍ مِّن رَّبِّكَ تَرْجُوهَا فَقُل لَّهُمْ قَوْلًا مَّيْسُورًا۔ اللہ پاک فرماندے جے مجبور ہویا کھلوتا ہے تے ہن انہاں نوں تو جے پیچھا کرنا چاہتا ہے، عذر پیش کرنا چاہتا ہے، وَإِمَّا تُعْرِضَنَّ عَنْهُمْ، انہاں کولوں یعنی کنہاں کولوں جنہاں دا پچھو تذکرہ گزری ہے، انہاں سائلین کولوں، قریبی رشتہ داراں کولوں، غریباں تے مسکیناں کولوں، مسافر تے پردیسیاں کولوں، جے تو انہاں نوں اپنا عذر پیش کرنا چاہتا ہے تے کیویں عذر پیش کرنا چاہتا ہے کہ تیرے کول تک آئی شے کوئی نہیں، اما تُعْرِضَنَّ عَنْهُمُ ابْتِغَاءَ رَحْمَةٍ
رحمت من ربک تے تساں اپنی ساریاں امیداں لئی کھڑے ہو اپنے رب دی رحمت دے اوتے اوتے امید رکھی کھلوتے ہو اسے انتظار دے اندر لگے کھلوتے ہو جو اللہ پاک اپنی رحمت دے دروازے کھول تے سب کئی شے دے سی تے اساں والی نہ دے اوتے خرچ کر دے سو انہاں مجبوراں دے اوتے تو اللہ پاک فرماندے ہیں خبردار خبردار کوئی سخت گل نہ پیا کرے کہیں اپنے قریبی رشتہ دار نو کہیں بعیدی نو کہیں مسکین نو کہیں یتیم نو کہیں مجبور نو کہیں بیوہ عورت نو کہیں مسافر تے پردیسی نو کہیں دین دے طالب علم مسافر پردیسی نو کوئی سخت لہجے نال گل کر کے انہوں رد نہ پیا کرے بلکہ کہ کریں فَقُلْ لَهُمْ قَوْلًا مَيْسُورًا شریعت دے دستور دے مطابق نرم گل کر کے انہوں پیچھا کر اپنا عذر پیش کر یار میں تو خود بھی مجبور ہویا کھلوتا اللہ دی رحمت دے اوتے امید رکھی کھلا اللہ پاک دے سی تے وقت میں تے کو دے سا یہ تینوں امید ہے کامل کہ آج نہیں کل یا پرسوں میرے کول کوئی چند ٹکے آنن تو پھر اس نو او عذر پیش کر یار پرسوں یا ترسوں میرے کول انشاءاللہ کچھ نہ کچھ اللہ دے سی امید ہے تے پھر تیری معاونت تے تعاون کرے سا مگر جٹ نے خام خواہ ایویں کوڑ ماری رکھدا ہے گھر سب کچھ موجود یہ تو اشر نہیں دیندا اتھے تو اشر دی گل نہیں نا اے اشر دی گل نہیں پہ ہوندی مگر اے اشر جڑا اللہ نے بالکل اے تے فرض کیتا ہے وہ نہیں دیندا جان گھر وچ دانے فصل سب کچھ رکھیا ہویا اللہ دا دیتا موجود خام خواہ دے جھوٹے تے کوڑے وعدے دیتی رکھ دے صحیح حالی حساب نہیں کیتا جناب کل پرسوں ترسوں انہیں کردیاں اگلا فصل آ گیا اے حالی مولوی صاحب پچھلا اشر اگڑے دا ودا ہے ہاں اے توحید ہی سبق دیندی ہے تو بہرحال مسئلہ کیا چلیا مسئلہ یہ چلیا کہ اگر اللہ دے عذاب تو بچنا ہے تو ترائے کام جڑے نو کیا ہے سمم بکمن امیون فہم اللہ تو انہوں ہدایت دے بس ہن وقت اگلی گل کرن دی ضرورت نہیں آئندہ جمعہ تو انشاءاللہ العزیز جمعہ دا بیان جڑا ہے 1:30 تو 1:40 دے درمیان ختم ہوئے سی اللہ پاک تو انہوں ہدایت دے تہاڈا جڑا ویسے ذوق ہے نا قرآن سنن دا بس اللہ ہی سلامت رکھے